اے صحابہ کرام دی قبراں ویکھ، سارے صحابہ دیاں قبراں مکے اندر نہیں، سارے صحابہ دیاں قبراں مدینے اندر نہیں، حالانکہ بندے دی خواہش ہوندی ہے موت مکے اندر آئے مدینے اندر آئے، لیکن صحابہ کرام دیاں قبراں کدے جناب افریقہ اندر، امریکہ اندر، کدے صحابہ دیاں قبراں یمن دے اندر، کدے مختلف علاقیاں دے اندر، حتیٰ کہ اگر میری گل توجہ نال سنے، اللہ دی قسم پشاور دے علاقے اندر صحابہ دیاں قبراں موجود نے، جے ہور توجہ نال سنے سندھ علاقے اندر صحابہ دیاں قبراں موجود نے، جے ہور توجہ نال سنے تیرے ملتان دے اندر محمد بن قاسم کیوں آیا، حق دی دعوت لے کے آیا، وتواصوا بالحق، صحابہ دیاں قبراں کیوں الگ الگ نے کاروبار کرن نہیں سنائے، کپڑے بیچن نہیں سنائے، دنیا داری واسطے نہیں سنائے، لوگاں نو حق دی دعوت دینا ہے سنتے حق کی مما نزل علی محمد وہو الحق، جو حضور تے نازل ہویا اوہی حق ہے، باقی سب کچھ باطل ہے، باقی سب جو غلط ہے، باقی سارا فرقہ بازی ہے، باقی نفرت بازی ہے، باقی ہر مسلک دی اپنی اپنی دعوت ہے، اپنے اپنی مسیح دا رونا ہے، حق کی مما نزل علی محمد وہو الحق، جو نبی پاک تے نازل ہویا اوہی حق ہے۔ آخری گل سننا، والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ پاک فرماندے نے جدو ایمان لے آئیں گا لوگ تیرا نام بھی بگاڑن گے، اے ویکھو پاگل جا رہا ہے، صحابہ کرام نو کہندے سن اے پاگل جا رہا ہے، صحابہ کرام نو تانے دیندے سن اے جناب بے وقوف جا رہے ہیں، نعوذ باللہ۔ اللہ پاک فرمان جدو ایمان لے آئیں گا تے نماز پڑھے گا، چنگے کام کرے گا، لوگ مسیتڑ بھی کہیں گے، لوگ مولوی بھی کہیں گے، وتواصوا بالحق، تے جدو حق دی دعوت دے گا لوگ مارن گی سے، دشمن بھی بڑھن گے، لڑائیاں بھی ہون گیاں، جھگڑے بھی ہون گے، سارا کچھ ہوئے گا۔ اللہ پاک فرماندے نے وتواصوا بالصبر، پھر صبر دا دامن نہیں چھڑنا، پھر صبر دا دامن نہیں چھڑنا۔ اللہ پاک فرماندے نے جے گل سمجھنا چاہویں سورہ یاسین دے اندر میرے ایک بندے دا ذکر ہے جدا نام حبیب بن نجار ہے، توجہ کرنا، حبیب بن نجار ہے، ایمان لے آیا تے نیک عمل کردا ہے تے قوم نو آندا اے میری قوم اتبعوا المرسلین، رسولاں دی پیروی کرو، انبیاء دی گل منو، اگر کامیابی چاہندے ہو۔ پوری قوم حبیب نجار نو پکڑ کے تے او دے پیٹ تے چڑھ گئی، مار دی رہی حتیٰ کہ انہاں دیاں آنتاں باہر آ گئیاں تے قوماں دیے مر گئے، مگرو لے گئے۔ حبیب بن نجار مسکرا رہے نے، کہندے نے مسکران دی وجہ کی، حبیب بن نجار آندے ظالمو تساں مینوں تے مار دتا، میں اپنی اکھاں نال اللہ دی بنائی ہوئی جنت ویکھ رہا، وتواصوا بالحق، حق دی دعوت دیتا کر، وتواصوا بالصبر، تے مصیبتاں آ جان تے صبر کیتا کر۔